اللہ اکبر اللہ اکی حضرت ابراہیم دعا کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيكُمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ حضرت ابراہیم دی زندگی دی آخری دعا محبت نظرہ پڑھ سبحان اللہ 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 بڑی پیاری دعا آدھے نے ربنا وابعث فیہم رسولا منکم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيكُمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ سونیا میں تیرے کو دعا کردہ پیا میرے جان تو بعد اللہ میری اولاد دے اندروں اللہ انہ دے وچوں ایک رسول مبعوث فرمائی رسول بھی ایسا ہوئے اللہ جڑے تیرے قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے انہوں سنائے اللہ سونیا علم سکھائے اللہ سونیا کتاب سکھائے اللہ سونیا حکمت سکھائے اللہ سونیا علم سکھائے اور اللہ سونیا وَيُزَكِّيكُمْ انہ دا تزکیہ نفس کرے انکا انت العزیز الحکیم اللہ سونیا بے شک تو غالب حکمتاں والا ہے اللہ پاک دے کڑو دعاواں کر دے بینے تے جان دیو میرے پیغمبر فرما دیں قائدات دے لوگو میں حضرت ابراہیم دیاں دعاواں دا سمرات بن کے آیا اور حضرت جناب والا عیسیٰ دی بشارت بن کے آیا دو نبیاں نے ایک نبی میرے پیغمبر دی آمد دی دعا کردہ پہ ہے اور دوسرا نبی میرے پیغمبر دیاں بشارتاں دیندہ پہ ہے تے جان دیو میرے پیغمبر نے پھر لوکانو قرآن پڑھ کے سنایا لوکانو ایتاں دیاں تلاوتاں کر کے سنائیاں لوکانو جناب والا اللہ پاک دا علم سکھایا لوکانو حکمتاں سکھائیاں وَيُزَكِّيكُمْ میرے پیغمبر نے لوکانو پاک کیتا کنج پاک کیتا میرے پیغمبر دی آمد تو پہلا لوگ شرک و بدعت دے اندھیرے اندر سڑ میرے پیغمبر دی آمد تو پہلا لوگ جناب والا گناہاں دی دلدل دے اندر زندگیاں بسر کر دے پیسڑ میرے پیغمبر دی آمد تو پہلا لوگ ظلم و ستم دی بربریت دے اندر زندگیاں بسر کر دے پیسڑ کتنا بڑا ظلم ماں باپ بڑا پہ اندر آ جاندے تے ماں باپ نو قتل کر دیندے یا ماں باپ نو منڈیاں دے اندر فروخت کر دیندے اللہ بیوی نو جناب والا ہج کر کے نموز سمجھیا جاندہ اللہ اکبر اللہ منحوس سمجھیا جاندہ اور جناب والا بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ بہنہ دے حق کھا دے جاندے اللہ آج اگر تو جناب معاہد بندہ ہے توحید پرست بندہ ہے آج اگر تو سنت عمل کردہ پہ ہے میرے پیغمبر حضرت ابراہیم دی دعا دی برکت دا نتیجہ ہے اور میرے پیغمبر دی آمد دی برکت دا نتیجہ ہے آج اگر تو ماں باپ دا عدب کردہ پہ ہے میرے پیغمبر دی آمد دی برکت دی وجہ تو کردہ پہ ہے آج اگر تو جناب والا بیوی نال پیار کردہ پیا ہے میرے پیغمبر دی آمد دی وجہ تو کردہ پیا ہے آج اگر تو بیٹی نال محبت تے پیار کردہ ہے رحمت سمجھنا ہے تے میرے پیغمبر دی آمد دی وجہ تو کردہ پیا ہے آج اگر بیٹیاں نال بہنہ نال مکمل انصاف کردہ پیا ہے حضرت ابراہیم دی دعا دا نتیجہ ہے حضرت ابراہیم دعا کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمکم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ اللہ اللہ اس آیت کا ترجمہ کر لئے اللہ اکبر لوکی پوجد پیسن کبرانو لوکی پوجد پیسن کبرانو کچھ حجرانو کچھ شجرانو انہ در در تے پجاریانو سونا ایک در تے جو گانا آیا کل نبیان دا سلطان آیا